دی قسم زندگی دا کوئی پتہ کہن وے جے جڑا کوئی پھنے کھائے جے جڑی دھاجا لائے جے جڑے چار ٹکے والا ہے موت جڑا سکنجا کھٹے سی کمر تروڑ تے رکھ دے سیا کروڑیں دا بنگلہ بڑھائے سا موت سران دی تھی گئی ہے کروڑے دے بنگلے دے ایک کمرے دی ایک چونڈے سمائی کھڑے نا ہون الوین دے حلے دا کائنیا اللہ فرمینے بڑی دھاج دکھے نہ ہویا جورا تائی تاج مکھی اٹھا دکھا جی میں جیندے ہوئے بے ہوش آویں اوے اجتا بن بے ہوش دکھا ہن باڈی گارڈ 1000 تے دے اج ایک ہمراہی گول لکھا کت کر کے دڑ کے ہم تم گئی چپ چاپ ستا پئی بول دکھا تیری کہیں تے تک نہ بندی ہے اج کہیں کو پکڑ دھندھول لکھا ان بطش ربک لشدید اللہ دے جڑا پکڑے دا دول برباد کر دینا ایک آدمی فوت تھے جتھا جو قبر کھٹے نا رکھیں جو سیاح قبری جو بھاد شولے نکل دے ہن ایک زمیندار فوت تھے 70 گھنٹے سکرات لگی پہ رہ گئی ہے فرعون بدبخت فرعونیت دکھائیا زد کی تو سا اللہ فرعون کو پانی دے وچ غرچہ لے دیتے برباد کیتے اللہ سے آگے فاتبر یا اولی الابصار فرعون کو عبرت نشان بڑھاتے نہ چھوڑاتے رب بھی نہ کھائے او لوگو آج تئی فرعون دلاش کتیاں کو رول دی ودیے قبر جہاں نہیں دیتا اساں جائیں گے 4 ٹکاں لے ہوں دی خوش آمد کی دی جنہاں 5-7 دکانیں ہوں دی لسی ماری جنہاں فیکٹری آلائے ہوں دی خوش آمد کی دی ایم پی ایس سڈے رات کو بھاج گیا خوش آمد کران اللہ 5 دفعہ سڈے دے ہی بے سہتے کو نماز نصیب کہی غریبیں دے رات پی لوگیں دے بننے بھان چکر باجاں چٹی دلالیا کار کارتے دھیری بھیڑی دے حق کھاتے بدبختہ مال پرائے کھاتے کر اوے عیش علول دکھا پوترا دن جلدی کرو رات ہی نہیں پئیے او پلنگیں دے سمانالا جنگلے بیٹویا کھٹی کھڑے نہیں بدبختہ مال پرائے کھاتے کر اوے عیش علول لکھا گھر ابا بیب غریبان دے اج وجدے دھاوے بول لکھا ایک لیر دے بندے جو بند پئی تھا وس لگ دی تاں گنڈ کھول لکھا ان پیر پہاڑ تو شوق تے دے اج سکھنی انگل تا چول لکھا مربے دے نخرے نہ کری متا کاسا جواد دے دھکے کھوا دے ویا کوٹھے دے ناز نہ کری متا روڑی دے معاپیا ہویا دولت ناز نہ کریا متا پنوا چھوڑیا ایوا دے لوگو اللہ کنو ڈرو رب دی ذات کنو جڑا ڈر گئے او تر گئے وے یہ نا میرے بھائی یار ہوئے مسلمان دے نماز ہی نہ پڑھے ارمان لگے نہ لگے ایسا ہے صحیح ہاں حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ سے سارے آنکھوں رضی اللہ عنہ میں جب پروتھے ٹکو رنگو ہاں تے چڑھا پہ ہوں تب بس کروں جا ہیں اور مطلب چنگاں کی چپے کے جان نہیں چھوڑے گا حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ سے مسجد بخاری آپ نے دے ہن باب عمرہ عمر ہو جوانے وے رعایا سچی پئے عمر پارے دینا ودے
ایک دریا ہا جندے وچ خوبصورت سونے دے نال لڈی ہوئی خوبصورت لڑکی ہوں دریا وچ سٹے تے پیچھے واندا جدا حضرت عمر دا دور آئے حضرت عمر دریا جو خط لکھے او دریا وا رب دے حکم نال چلدی تے چل جا تے ساکو تیری کئی ضرورت کائے نہیں ہاں حضرت امیر عمر سہی جتو ٹپیا شیطان نہیں بھاج میں نہ دے حضرت عمر ڈاڑھی کو پکڑ دے روندے بیٹھے اللہ سے آن کو درخت بناوے ہاں عمر نہ بناوے ہاں تیری بار کا حساب تا نہ دیونا پوے ہاں سادہ حال ہے جو موت بھول گئیے قبر بھول گئیے آخرت بھول گئیے او لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ سیاں قبر دا عذاب دکھا دے وے تو سب مردے دفناوانی چھوڑ دے سو قیامت دا ایک دی 50,000 سال دا ہوزی ایک تو بھی جہنم دی 2 کروڑ 88 لاکھ سال دی ہوزی پل صراط دا 1500 سال دا رستہ ہے جہنم دی چھوٹی چنگاری اٹھ جیڑی ہوزی جنتی پوشن جہنمی کنوا ما سالککم فی سکار جہنمی ہو کیوں جہنم میں سردے پہ ویا جہنمی آکسن قالو لم نکو من المسلین نماز نہ سے پڑھ دے جنی وجہ کنو جہنم میں سردے پہ دے حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ دی تشریف کی دیوے نو سنا ہے بھائی کیا لوگ ہنو گدا ساڑھے کوئی زندگیاں ہیں نا چٹی ڈاڑھی تھی گئے تے نماز دی نیت نہیں اندی اوقات ہے دکان دا گھاٹا آوے پھتکان پائے ویندے جے کنیک تے ان دی راہ کی چنگی نہ تھی وے بے ہوش چھوان پائندے 70 سال دا تھی گئے جنازہ جان پڑھان ڈا نہیں اندہ اے پریشانی کہیں صحیح گالے صحیح دنیا دے گھاٹے نظر دن آخرت دا گھاٹا نظر نہیں پیاندہ چلو ٹھیک ہے جو لاخر موت آمنی ہے جلن دہے گو دے کہتے بچوں حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ دی تشریف کھتی ویندنو رستے ویچو بٹھڑی روندی بیٹھی ہے حضرت عمر آدھے میں کیوں بیٹھی روندی بٹھڑی آدھی ہے عمر غریباں ٹکا پیسہ جمع کیتے ماں سودے کھنڑ گئی آمیاں اچھائیں آیاں تے میرا تیل ویٹی پہ ارمان روندی بیٹھیاں استاجی غریبی والا اپنے صحیح کو رنگ دکھیں دیئے ایوے نا صحیح ماشاءاللہ حضرت تشریف گھرنائیں انہیں چنگا نہیں لگتا جو میں تو نہیں گچ